لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون؟ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم. دے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا. اس آیت مبارکہ چا اللہ رب العزت نے ارشاد فرمایا قل اے میرے محبوب فرما دیجئے قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. فرمایا محبوب فرما دیو کیا جانن والا اور نہ جانن والا کدی برابر ہو سکتے ہیں؟ اس آیت مبارکہ کے اندر اللہ رب العزت نے علم والیاں دی اور علماء دی فضیلت رو بیان فرمایا بے علم اور علم والا کدی برابر نہیں ہو سکتے. قرآن مجید فرقان حمید کے اندر اللہ رب العزت نے بار بار علم والے دی فضیلت رو بیان فرمایا. ارشاد فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ. اللہ نے ارشاد فرمایا کہ اگر تہانوں کس چیز دا علم نہ ہوئے تو فَاسْأَلُوا سوال کرو اہل ذکر انہاں کو جڑے ذکر والے نے ان کنتم لا تعلمون اگر تسی نہیں جان دے. تو اللہ نے ارشاد فرمایا کہ سوال کریا کرو اہل ذکر کو. مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ فرما دے نحن اہل الذکر. آپ فرما دے کہ اسی او اہل ذکر جنہ در رب نے قرآن چا ذکر فرمائے کہ فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ. اور مولا علی کون نے میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها. فرمایا میں علم دا شہران تے علی دا دروازہ ہے. تے علی فرما رہے نے میں شہر علم دا دروازہ ماں تے اسی ہی اہل ذکر آن. پتہ چلے کہ اہل ذکر ہی اہل علم نے اور اہل علم ہی اہل ذکر نے. تو
اللہ نے فرمایا فاسألوا اہل ذکر ان کنتم لا تعلمون، سوال کرو اہل ذکر کرو اگر تہانوں علم نہ ہوئے۔ گرامی قدر حضرات، عید الفطر دے بعد شوال المکرم دا ماہ مکرم دا جدو آغاز ہو گئے تو ساڑھے دینی مدارس دینی جامعات دے وچ طلباء دے واسطے داخلے جاری کیتے جاندے تھے۔ عید الفطر دیاں ہون چھٹیاں جدو ختم ہون گیاں تو یقینی طور پہ ان مدارس دے اندر داخلے شروع ہون گے، بچیاں نے قرآن مجید حفظ واسطے بھی داخلہ لینا ہے، عالم دین بنن واسطے بھی داخلہ لینا ہے۔ آج میرا دل کر دے کہ میں وہ جڑے بچے مدرسیاں دے اندر قرآن مجید حفظ کر دے اور علم دین پڑھ دے میں انہاں دی شان سناواں، تاکہ جدو تسی جمعہ پڑھ کے گھر جاؤ تو تہاڈے دل چ شوق پیدا ہوئے کہ اللہ کرے میں نے توفیق عطا فرمائے میں اپنی اولاد وچوں ایک حافظ قرآن ایک عالم دین ضرور بنا کے جاواں۔ آئیے سنیے قرآن مجید اور احادیث کے اندر اللہ نے ان اہل علم علماء دیا کیسی شانہ بیان فرمائیا نے۔ قرآن مجید فرقان حمید کے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا جدو حضرت سلیمان تخت بیٹھے نا اللہ دے نبی علیہ السلام تو آپ نے ملکہ بلقیس دا جڑا تخت منگوانا سی او دے واسطے آپ نے اعلان کیتا کہ کون ملکہ بلقیس دا تخت لے کے آوے گا۔ قرآن مجید اللہ نے فرمایا قال عفریت من الجن، فرمایا ایک جن کھڑا ہو گیا، ایک جن بولیا کہنے لگا کہ میں تخت لے کے آواں گا۔ فرمایا کتنی دیر اچھ لے کے آمے گا؟ کہنے لگا قال عفریت من الجن انا آتیک بہ قبل ان تقوم من مقامک، عرض کی حضور میں تہاڈے مقام تو اٹھن تک محفل برخاست ہون تک میں انشاءاللہ تہاڈا تخت لے آواں گا۔ اللہ دے نبی نے فرمایا بیٹھ جا، میں اے دے نالو جلدی درکار ہے، جلدی چاہیے۔ ہن قرآن دا ذرا رنگ دیکھو کہ قرآن مجید نے کیسا رنگ پیش فرمایا۔ اللہ نے فرمایا جدو جن بیٹھ گیا پھر وقال الذی عنده علم من الکتاب، پھر او اٹھیا جے دے کل کتاب دے وچوں علم سی، پوری کتاب دا علم نہیں، کتاب دے وچوں علم من الکتاب، علم الکتاب نہیں علم من الکتاب، جے دے کل کتاب دے وچوں تھوڑا جے علم سی او اٹھیا تے انہیں اٹھ کے عرض کی تھی انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک، انہیں آنکھیں سونیا آنکھ بند کر کے کھولا تو پہلے پہلے تخت آ جاوے گا۔ بولیا کون جی دے کل کتاب دے وچوں تھوڑا جا علم ہے، اب ایک علم والے دی شان کیے فرمایا وقال الذی عنده علم من الکتاب، او بولیا جی دے کل کتاب دے وچوں علم ہے، او جڑا تخت تے بیٹھا ہے کتاب او دے ابے تے نازل ہوئی ہے۔ حضرت داؤد علیہ السلام تے اللہ نے زبور نازل فرمائی، او زبور جڑی حضرت داؤد تے نازل ہوئی اس زبور دا وارث تخت سلیمان بیٹھا تے اس کتاب دے وچوں جدے کول تھوڑا جا علم ہے او پیا کہندا ہے انا آتیک بہ قبل ان یرتد الیک طرفک، اکھ بند کر کے کھولو تے تخت پہلے آ جائے گا۔ سچی دس جدے کول کتاب دے وچوں تھوڑا جا علم ہے او دا آ حال ہے تے او جڑا کتاب دا وارث بیٹھا ہے او دا کی حال ہوئے گا؟ وہ جڑا ساری کتاب دا وارث بیٹھا ہے وہ دا کی حال ہوئے گا؟ تو اللہ نے قرآن صاحب علم لوگاں دی شانہ بیان کیتیاں، او جڑے دین دا علم رکھن والے۔ آئیے گرامی قدر حضرات، کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے جدو علم والے دی فضیلت بیان کیتیاں نا تے میرے آقا علیہ السلام نے فرمایا من یرد اللہ خیرا یفقہہ فی الدین، میرے نبی نے فرمایا اللہ جدے واسطے بھلائی دا ارادہ کر لوے کہ انہوں میں بھلائی عطا کرنی ہے، ہن بھلائی کیے ہر طرح دی خیر، ہر طرح دی برکت، ہر طرح دی نعمت، ہر طرح دی عظمت، ہر طرح دی عزت، یہ سارا کچھ خیر دے وچ آندا ہے۔ اللہ فرماتے محبوب نے فرمایا من یرد اللہ خیرا، اللہ جی دے واسطے خیر دا ارادہ کر لے، بھلائی دا ارادہ کر لے، یفقہہ فی الدین، نبی پاک نے فرمایا اللہ انہوں دین دی سمجھ عطا کر دے دے۔ جدے واسطے اللہ بھلائی دا ارادہ کر لے،
خیر دا ارادہ کر لے کہ ایدی میں خیر ہی خیر کرنی ہے، انہوں اللہ دین دی سمجھ عطا کر دے۔ میری ملت دے نوجوانوں، آؤ صاحب علم لوگاں دی شان سنیے، بڑا قرآن تھوڑا جا اچھا بولے سبحان اللہ، ساڑھے مولویاں مارے بھی بولے اور اچھا بولو سبحان اللہ۔ دنیا ساری دا علم قلیل ہے، محمد دا علم عظیم ہے، وہ کنہ کو عظیم علم، جنہوں رب عظیم آکھے وہ کیسا علم ہوئے گا۔ میری ملت دے نوجوانوں، اللہ نے جدوں قرآن بچ اہل علم دیا شانہ بیان کی دیا کہ اللہ فرما انما یخشى اللہ من عبادہ العلماء، اللہ فرماتا ہے اللہ کو لو ڈرن والے اوہی نے جڑے علماء نے، جڑے علم والے نے۔ یاد رکھیو صاحب علم دی فضیلت، صاحب علم دی پہچان، عالم دی تعریف ہے وے جیڑا رب کولوں جنہ زیادہ ڈرے وہ اونا ہی وڈا عالم ہے، کیونکہ علم انسان نو سکھاندا ہے کہ اللہ کو کتنا ڈرنا ہے، گناہوں تو کتنا بچنا ہے۔ اللہ نے قرآن سے فرمایا انما یخشى اللہ من عبادہ العلماء، فرمایا اللہ کو اصل خوف والے ڈرن والے انہوں نے جڑے اہل علم نے۔ توجہ میرے بعد رکھیا جی، نوجوانوں جڑے ویلے قیامت دا دن آوے گا، پل صراط گزرن دا ویلا آئے گا، ساری رات جا کے عبادت کرنے والے عابد ہوں گے، اللہ فرمائے گا عبادت کرنے والے پل صراط گزر جاؤ، وہ ایک لمحے دے اندر گزر جاؤ گے، جب سخیاں دی باری آئے گی اللہ فرمائے گا پل صراط گزر جاؤ، ایک لمحے کی گزر جان گے، جب حاجیاں دی باری آئے گی اللہ فرمائے گا گزر جاؤ، کوئی روکن والا ہی نہیں، حاجی بھی پل صراط گزر جان گے۔ نوجوانوں جڑے بلے باری آئے گی سخی بھی گزر جان گے، نوجوانوں جڑے بلے ساری رات عبادت کرنے والے متقین دی باری آئے گی اللہ فرمائے گا پل صراط گزر جاؤ، اکھ جھپکن دی دیر سے گزر جان گے، پر جدوں عالمی ہون گے او پل صراط گزر لگن گے، فرشتے انہاں نوں روک کے کہن گے ایتھے ہی رک جاؤ، کہ علماء کہن گے یا اللہ نمازی بھی گزر گئے نے، حاجی بھی گزر گئے نے، متقی بھی گزر گئے نے، سخی بھی گزر گئے نے، ارجو کی تیا اللہ شانوں کیوں نہیں گزرن دیتا، اللہ فرمائے گا او کہ گزر گئے نے، تسی ایتھے کھلو جاؤ، جیڑا جیڑا باکفر آوے جے انہوں نال ہی لگے جایا، جیڑا جیڑا تواڈے پیار والا فرمایا جڑا جڑا واقف کار آندا جنا پیار والا کلے نہ جائے انہوں نے نال لے کے جایا جے، وہ تسی اجے بھی نہیں بولے سبحان کرو، تے میں نے سچی دس جڑا پیار کرے او دا آ حال ہے۔ گل سنائی دیواں، سلطان محمود غزنوی بادشاہ وہ کہندا کہ میرے ذہن چ 3 سوال سن۔ پہلا سوال اسی کہ میں سبکتگین دا بیٹا ہاں کہ نہیں، دوسرا سوال اسی کہ قیامت آنی ہے کہ نہیں، تیسرا سوال اسی کہ جڑے العلماء ورثۃ الانبیاء، جڑی میں حدیث سنی ہے کہ علماء نبیاں دے وارث ہوندے نے، یہ واقعی ٹھیک گل ہے کہ علماء نبیاں دے وارث ہوندے نے کہ نہیں؟ توجہ ہے میرے والے؟ 3 سوال سن کہ میں سبکتگین دا پتر ہاں کہ نہیں، دوسرا سوال قیامت آنی ہے کہ نہیں، تیسرا سوال کہ علماء نبی دے وارث ہوندے نے کہ نہیں۔ اب 3 سوال سلطان محمود غزنوی دے ذہن دے اندر نے۔ ایک دن لشکر لے کے جا رہا شام دا ویلا، تے اے مدرسے چ پڑھنے والا ایک چھوٹا جا بچہ نا قرآن مجید دی آیت پہ یاد کردہ، قرآن مجید حفظ کردہ تے آیت یاد کردہ، اچانک اندھیرا چھا گیا تے بچے دے گھر دیوا کوئی نہیں، اور سامنے ایک ہندو بنیے دی دکان تے دیوا پہ بلے، تے بچہ دوڑ کے دکان تے جاوے،
اس روشنی کے اندر قرآن دی آیت پڑھے، اپنے بیڑے جا کے رٹا مارے، آیت یاد ہو جائے پھر دوڑ کے جاوے، اس یہودی دی دکان تے جا کے پھر اگلی آیت پڑھ کے آوے، پھر رٹا مارے، پھر جاوے اس روشنی دے اندر بیٹھ کے تیسری آیت یاد کرے، پھر آ کے رٹا مارے۔ اس سارا منظر محمود غزنوی پہ ویکھے، بچے نو بلا کے پوچھ دے یہ بار بار تو ہندو دی دکان تے یہودی دی دکان تے کیوں جانا ہے؟ بچہ کہنے لگا جی میں وہ مدرسے پڑھنا نا تے سویرے قاری صاحب نو سبق سنانا ہے، میں بڑے غریب گھر دا بچہ، میرے کل پیسے نہیں تے ساڑے دیوے جا تیل بھی کوئی نہیں، وہ یہودی دی دکان تے دیوہ پہ بلد ہے نا تے او دی روشنی دے اندر میں تھوڑا جا سبق یاد کرنا، پھر اس آیت نو رٹا مار کے اگلی آیت پھر او دے دیوے دی روشنی جو پڑھ جانا۔ تے اس واسطے میں بار بار آ جا رہا۔ سلطان محمود نے سے بچے نو آکھیا ہون تو یہودی دی دکان تے نہیں جانا، تیرے گھر روشنی دا انتظام میں کر دینا۔ اس ویلے سلطان دے غلام دے کل ایک سونے دی لال ٹین سی، سلطان محمود غزنوی نے سونے دی لال ٹین اس طالب علم نو دیتی نا، تے سلطان محمود غزنوی تھوڑا جا کے گیا نا تے او جڑا حافظ قرآن پہ بندہ سی یا طالب علم سی، انہیں ہاتھ چوکے عرض کی تھی یا اللہ انہیں میری طلب پوری کی تھی ہے، تو ایدی طلب پوری کر دے، انہیں میری طلب پوری کی تھی ہے، تو ایدی طلب پوری کر دے۔ نوجوانوں سلطان محمود غزنوی بادشاہ جڑے ویلے رات نو لیٹے آؤ، خواب دے اندر کملی والے آ گئے، سلطان نے عرض کی دی لجپال بڑی مہربانی کی دی ہے، کملی والے آپ دید کرانا ہے، میرے نبی نے پھڑ کے سلطان سینے لایا، فرمایا سبق تگین دیا پترا میں تیری قیامت نو اجلاج رکھنی ہے جی میں آج تو میرے وارث دی لاج رکھی۔ سلطان دے دین جو تین سوال نے، میں سبق تگین دا پتر ہاں کے نہیں، میرے نبی نے او دا بھی جواب دیتا، فرمایا اس سبق تگین دیا پترا پہلے سوال دا جواب گیا، دوسرا سوال ایسی قیامت ہونی ہے کہ نہیں، میرے نبی نے فرمایا سبق تگین دیا پترا میں تیری قیامت نو انجلاج رکھنی ہے، دوسرے سوال دا جواب آیا، تیسرا سوال ایسی علماء نبی دے وارث ہوں گے نہیں یا نہیں، میرے نبی نے فرمایا اے سبق تگین دیا پترا میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے کہ میں تو میرے وارث دی لاج رکھی۔ زندہ آمین آمین جی آمین بسم اللہ جی توجہ ہے جی۔ جبے تے دستار والا ہی ولی نہیں ہوندہ، اپنے باپ دی مسنت بین والا ہی ولی نہیں ہوندہ۔ میں نے سچی دا سو جڑا ساری زندگی پھٹی تے بے کے نبی دا قرآن پڑھ دا تے پڑھان دا او ولی نہیں، بولو سبحان اللہ، صرف جبے تے دستار والا ہی ولی ہوندہ، جڑا باپ دی مسنت تے بے کیا صرف اوہی ولی ہے، وہ جڑا پھٹی تے بے کے قرآن تے محمد دا فرمان تے حدیث ساری زندگی آپ بھی پڑھے تے بچانوں بھی پڑھاوے، وہ ولی نہیں، وہ دے ولی ہون چے کی شک ہو سکتا ہے۔ اپنی اولادہ نو قرآن پڑھاؤ، اپنی اولادہ نو عالم دین بناؤ۔ وقت دا بادشاہ توجہ نگواز سنیے کہ ہارون رشید بغداد دی جامعہ مسجد جمعہ دی نماز پڑھن گیا، او دے دائیں تے بائیں او دے دونوں پتر شہزادے مامون تے امین، مامون الرشید اور امین الرشید دونوں شہزادے او دے نماز جمعہ پڑھن واسطے بغداد دی جامعہ مسجد چاہے۔ قدرتی طور تے مامون تے امین دے جڑے استاد سننا حضرت امام قصائی رحمت اللہ علیہ، وہ بھی جمعہ پڑھنا ہے سن، وہ بھی جمعہ پڑھنا ہے۔
جمعہ پڑھ کے جدو بادشاہ ہارون رشید باہر نکلنے لگا نا تے دیکھا تے امام قصائی بھی مسجد چو باہر نکل رہے تے بادشاہ دے پترہ نے شہزادیاں نے دوڑ کے جا کے نا ایک کوشش کی تھی کہ اسی استاد جی دی جتی اٹھا دئیے جوڑے مبارک اٹھا کے تے استاد جی دے پاؤں چو پہنائیے دونوں پتر دوڑ کے گئے مقابلہ کیتا پر ایک جتی دا پاؤں ایک پتر دے ہاتھے چاہ گیا تے ایک جتی دا حصہ دوسرے پتر دے ہاتھے چاہیا امام قصائی دے پاؤں پکڑ کے نا تے اے ایسا کر کے شہزادے جتی مبارک استاد جی دے پاؤں چو پہنا رہے تے ہارون رشید بادشاہ اوتے کھلو کے پہ منظر ویکھے تے کہندہ اس ویلے میرے ذہن چ خیال آیا وقت دا بادشاہ مہماں پتر میرے شہزادے نے تے او بابے دی پیر دی جتی نو میرے پتر پہ ترس دینے تے میں نو سمجھ نہ آوے بادشاہ مہماں کی اے وے اصل تے بادشاہ اے وے نا اور جدی جتی نو ہاتھ لاون آواز تے وقت دے شہزادے ترس دینے ہیں پتہ چلے کہ آ جڑے اہل علم ہوندے نے اصل شہنشاہ تے اے ہوندے نے اصل بادشاہ تے اے ہوندے نے کیڑا کیڑا رنگ دے ماں اے کوئی آسان کام نہیں اے انہاں نو پوچھ جڑے ٹوٹیاں صفاں تے بہ کے تے مدرسے دی دال بھی کھا کے محمد دے دین دی یا سرحداں دی پہرے داریاں کری جاندے نے پوچھو نہ کولو امام شافعی رحمت اللہ علیہ حضرت امام محمد بن حسن شیبانی رضی اللہ تعالیٰ ملن واسطے آئے امام شافعی رحمت اللہ تعالیٰ علیہ فرماتے نے میں ساری رات نفل پڑھتا رہا تے امام محمد بن حسن شیبانی ساری رات لیٹے رہے پر جدو صبح فجر دی اذان دا ویلا ہویا نا فرماتے نے میں وضو کر کے نماز پڑھن لگا پر امام محمد اپنے بستر تو اٹھ کے نا تے اونجی نماز پڑھن لگ پہ جدو نماز دا سلام پھیریا تے میں عرض کی تھی حضور میں ساری رات نفل پڑھدا رہا تسی ساری رات لیٹے رہے ہو تے میں وضو کر کے پھر بھی نماز پڑھی ہے تو تساں بغیر وضو دی نماز پڑھ لی وجہ کی ہے آپ نے فرمایا تو ساری رات نفل پڑھدا رہے میں رات ساری بستر تے لیٹ کے نبی پاک دی شریعت دے مسئلے سوچدا رہا تے میں راتوں رات 1000 نواں مسئلہ شریعت دا نکالے آئے تے آپ نے فرمایا تو اپنے لی پہ جاگدا سا میں محمد دی امت لی پہ جاگدا سا تیری ساری زندگی دے نفل تے راتاں ایک پاس ہے تے عالم دین دا ایک رات دا مذاکرہ علمی ایک پاس ہے میری ملت نوجوانوں اپنے علماء دی قدر کرو اہل علم دی قدر کرو تے اپنے بچنوں نبی پاک دے دین دا عالم بناؤ وقت دی بڑی قلت ہے میں انتظامیہ نال یہ معاہدہ کیتا کہ انشاءاللہ اسی کوشش کریا کرانگے کہ بس 35-40 منٹ پہ اسی انشاءاللہ جماعت ہر جو میں کھڑی کر دیا کرانگے توجہ ہے حضرت امام مالک دی کلاس تے بچے پہ حدیث دا سبق پڑھا بچے حدیث دا سبق پہ پڑھ دے ایک بچہ جدہ نام حضرت امام یحییٰ اندلس جو آئے حضرت امام مالک رضی اللہ تعالی عنہ دے کو حدیث دا سبق پڑھن بچپنے اچانک بارش شور اٹھیا ہاتھی آگے سارے بچے ہاتھی ویکھن واسطے نا اٹھ کے باہر دوڑ گئے پر حضرت امام یحییٰ اندلسی اتھے بہ کے حدیث پاک دا سبق پڑھ دے رہے امام مالک فرمان لگے بیٹا تو بھی جا کے ہاتھی ویکھیا تیرے علاقے چا ہاتھی نہیں ہوندے جا ویکھیا تے امام یحییٰ بچپنے پر استاد جی نے پتہ کی جواب دیتا کہنے لگے استاد جی ایڈی دوروں ہاتھی ویکھن تے نہیں آیا میں تے محمد دا دین پڑھن آیا میں محمد عربی دا دین پڑھن آیا وہ تو چھوٹے چھوٹے بچے اس طرح دے حضرت امام شافعی وقت دی دنیا دا امام 13 سال دی عمر سی جدو شیخ الحدیث تے فقہا دی مسند تے بیٹھ کے 13 سال دی عمر سی اجے جدو امام شافعی امام بھی بن گئے وقت دے امام بن گئے تے آپ جدو کلاس چپڑا ہاندے سان جٹیاں داڑیاں والے بابے پڑھ دے ہوندے سان تے امام شافعی 13 سال دا بچہ پڑھاندا ہوندا سی نہ کتابت پڑھیا ایک دن حدیث پڑھا رہے قریب ایک چڑی چھوٹی جی آکے پہ کھیلے تے آپ نے اپنی پگڑی اتار کے نا ماما 13 سال دی عمر تے چڑیا دے اتے رکھ دیتی
وہ جڑے بزرگ شاگرد سن نہ بیٹھے انہوں نے خیال آیا ایڈا بڑا امام حدیث دا تے ویکھو چڑیا نال پیا کھیل دے تے اپنا امامہ اٹھا کے تے سر تے رکھ کے فرما دینے جڑا بڑا مرضی امامہ ہے تے میں بچہ ہی آنا. یعنی انی چھوٹی عمر چ اللہ نے ایسے علم عطا کر دیتے کہ کھیڈ دی عمر ہے پر وقت دے امام بھی بن چکے نے. کیوں؟ انہوں نے حدیث پاک پڑھی. ایک حدیث واسطے کئی ہزار میل دا سفر کیتا. توجہ ہے؟ تسی بول دے نہیں میں کیویں گل کرا یار. میں تو پہلے عرض کیتا جو مولویاں دی گل آئی ہے جو تساں کتے بولنا ہے پیچھے ایس امام دے تے سلام پھیر دیں اگے ایس امام دے. اس واسطے تسی مولوی ہماری گھٹ بول دیو ذرا. نوجوانو حضرت امام احمد بن حنبل نو پتہ لگی آؤ فلاں جگہ ایک بہت بڑے محدث نے. حضرت امام احمد فرماتے نے میرا خیال آیا اس محدث کو جا کے نبی دی حدیث پڑھاؤ. فرماتے نے میں بڑا سفر کر کے اس محدث کی بارگاہ سے پہنچے آؤ. دیکھیا محدث کے کتے نو روٹی پہ کھلا دینے. آپ نے قریب جا کے بیٹھے آؤ عرض کی دی لج پالا ایڈے بڑے محدث ہوں کے کتے نو کھانا پہ کھلا دے آؤ. او محدث فرمان لگے میرے علاقے جو کتے نہیں ہوتے ایک کتا کدھروں دوروں آیا ہے انہوں بھوک لگی ہے بڑی امید لگی آیا ہے. میں نبی پاک دی حدیث سنی ہے کیڑا کسے دی امید پوری کرے گا رب قیامت نو دی امیدیں پوریاں کرے گا. امام احمد بن حنبل اٹھ کے ٹر پے. او محدث فرمان لگے پتر پڑھنا آیا سا پڑھ کے جاویں مڑ کے کہنے لگے بابا جی آئی کو حدیث ہی بڑی ہے آئی کوئی بڑی ہے جے عمل ہو جائے آئی کوئی بڑی ہے جے عمل ہو جائے. تو یار صاحبان علم میں کی رنگ عرض کران ایسے ایسے محدث گزرے نے کہ انہیں کتاباں لکھیاں. حضرت ملا علی قاری رحمت اللہ علیہ اپنی زندگی آپ نے تقریباً 1000 کتاب لکھی. امام احمد رضا فاضل بریلی امام اہل سنت نے اپنی حیات تقریباً 1000 کتاب لکھی. ایک بزرگ دے بارے میں کتاباں پڑھیا کہ انہوں نے اپنے زندگی دے اندر انیاں کلمہ بنائیاں کلمہ لکھن واسطے کہ اک جڑے کلمہ دے تراشے سن وہ جمع ہو گئے اتنی تعداد جمع ہو گئے کہ آپ نے فرمایا سی جدو میرا آخری ویلہ آوے تے میں نے غسل دین لگ واسطے جڑا پانی گرم کرو وہ انہا کلمہ دے تراشے نل کریا جے. جدو آخری ویلہ آیا تے غسل دا پانی گرم ہونا تراشے نل کیتا پانی گرم ہو گیا تراشے پھر بچ گئے. سوچ زندگی چ کنیاں کتاباں کنیاں انہوں نے کلمہ گھڑیاں امڑ گیاں تے انہاں کلمہ دے نال کنیاں کو کتاباں لکھیاں امڑ گیاں. واہ علم والے ہو توڑی عظمت تو صدقے. میں کتابہ دے اندر پڑھیا کہ ساڑھے بزرگ جدو مطالعہ کر دے سن نا رات نو تے کوئی نوی چیز وکھنی نوی چیز پڑھنی تے ادھی رات ویلے بلند آواز نہ پکار کے کہنا او بغداد دے بادشاہو رب کعبہ دی قسم ہے ادھی رات ویلے توانو اپنے نرم بستریاں تے سو کے لطف نہیں پیا ملدا جڑا میں نو گل پڑھ کے لطف ملے آجے جڑا میں نو گل پڑھ کے لطف ملے آجے. علم والے نو پوچھ جنہاں نو علم دی پیاس ہوئے وہ علم نال کیسا پیار کر دے کیسا پیار کر دے. یاد رکھو عالم دی اصل پہچان کیے توجہ ہے اصل عالم دی پہچان کیے جدا علم او دے ظاہر تے اثر کرے او متکبر ہو جاندے غرور والا تے جدا علم او دے باطن تے اثر کرے او عاجز ہو جاندے. جے کسی علم والے نو متکبر دیکھیں تے سوچ لیا کر تے سمجھ آیا کر ادھے علم نے ادھے ظاہر تے اثر کیتا ہے تے جے کسی عالم نو عاجز دیکھیں تے سمجھ آیا کر ادھے علم نے ادھے باطن تے اثر کیتا ہے. اور یاد رکھیو جڑے اللہ والے عالم ہوندے نا واقعی عالم ہوندے جڑے صاحبان علم و حکمت ہوندے انہاں دی پہچانے ہوندی ہے کہ اپنے تو بلند علم والے نو ویکھ کے
تے حسد نہیں کر دے تے اپنے تو چھوٹے دا دل نہیں توڑ دے، اپنے تو زیادہ علم والے کل حسد نہیں کر دے، اپنے تو چھوٹے دا دل نہیں توڑ دے۔ آوے صاحبان علم و حکمتیاں پہچانا، اجازت ہوئے تو پیر باہو دا کلام پڑھا، تسی نہیں بولے چلو پھر انشاءاللہ کدے اگلی باری پڑھ دے والے۔ عربان دے سلطان نے فرمایا علم و باج کرے فقیری ایک کافر مرے دیوانہ اون سے بریادی کرے عبادت رب اللہ کنوں بیگانہ ہوں میں قربان بنا تھی باہوں جنا ملیا یار یگانہ۔ جڑے بچے بیکن ہاؤس پڑھن جاندے نے وہ پراڈو تے جاندے نے، جڑے بلوم فیلڈ ہال جاندے نے وہ یار ایکسل آئی تے جاندے ہو منگے، جی ایل آئی تے جاندے ہو منگے تے ناز کر دے ہو منگے نا امیران دے بچے میں انگلش میڈیم سکول چ پڑھنا تے میں پراڈو تے بیٹھ کے جا رہا، میں جی ایل آئی تے بیٹھ کے جا رہا، میں لینڈ کروزر چ بیٹھ کے جا رہا۔ ہو سکتا ہے حافظ قرآن تے عالم جڑا مدرسے جاوے وہ موٹر سائیکل تے سائیکل تے پیدل بس تے جاندہ ہوئے رکشے تے بیٹھ کے تے انہوں کسے مدرسے والے نو سکول والے والے ویخ کے ہو رہے احساس کمتری ہوئے کہتے میں بھی امیر دا پتر ہوندہ تے میں بھی پراڈو تے جاندہ، میں بھی لینڈ کروزر تے جاندہ۔ میرے نبی نے اسے طالب علم دے مان ہی رکھ لے۔ میرے کریم آقا نے فرمایا جدو طالب علم مدرسے والے علم لین جاندہ ہے او پراڈو تے جاندہ ہے، اے فرشتیاں دے پروں تے بیٹھ کے جاندہ ہے۔ آئے آئے فرمایا فرشتیاں دے پروں تے بیٹھ کے جاندہ ہے۔ کو تھوڑی جی عظمت نبی دے دین دے عالم دی میرے ملت دے نوجوانوں سنو تھکے تے نہیں بس آخری گلہ وال میں آ رہا ہوں۔ میری ملت دے نوجوانوں حضرت باقی باللہ سرکار میرے شیخ مجدد پاک دے مرشد کامل آپ دا ایک مرید بیٹھا تے اپنے مرشد دی تعریف کرے تے کہنے لگا ساڑھے پیر او پیر نے جنہ دے مرید بڑے بڑے عالم نے نہیں سمجھے، وہ کہنے لگا ساڑھے پیر تے پیران دے بھی پیر نے، ساڑھے پیر تے پیران دے بھی پیر نے، گل بھی حقیقت ہے ٹھیک ہے۔ وہ جدے مریداں حضرت مجدد الافسانی ہوئے او بابے دی کنی کشان پر مرید نے تعریف کی تھی نا تے حضرت امام باقی باللہ سرکار نے نا خاموشی اختیار کی تھی، یعنی انہوں منع نہیں کیتا کہ نام میری تعریف نہ کر، منع نہیں کیتا، بس اتنا کیتا کہ چپ رہے خاموش رہے۔ اللہ نو عذاب پسند نہ آئی۔ اس ویلے قبض دی آپ دوتے کفیت تاری ہو گئی۔ اے روحانیت دیاں دو منزلہ ہو دی ہے، قبض اور بسط۔ قبض دا مطلب ہوندہ ہے کہ جتنی روحانی قوتہ ہوں دی ہے نا وہ اللہ قبض کر لیندہ ہے، واپس لے لیندہ ہے۔ بس دی کفیت ہوں دی ہے کہ انہاں دے رستے سارے کھول دیتے جانے۔ حضرت باقی باللہ دینا اس چپ دی وجہ تو اللہ نے انہاں دی قبض دی کفیت تاری کر دی تھی، سارا کچھ ضبط کر لیا گیا۔ دنیں بھی رونا تے رات بھی رونا کہ یا اللہ میرے کو کیڑی غلطی، کیڑی کوتاہی، کیڑا گناہ ہو گیا۔ اللہ نے دل انور دے اندر الہام کیتا کہ او جڑا مرید نے تعریف کیتی سی نا تے چپ رہے سو، انہوں منع کیوں نے کیتا کہ میری تعریف نہ کر، او دی وجہ تو انج ہویا۔ اللہ دی بارگاہ چ رو کے عرض کیتی یا اللہ ہن کیفیت ٹھیک کیویں ہوے گی؟ اللہ نے فرمایا او جڑا تواڈے گھر دے قریب مدرسہ ہے نا اوتھے جڑے نکے نکے بچے پڑھ دے نے انہاں کول جا کے دعا کرو اسی رستے کھول دے ہواں گے تے تسی سبحان اللہ گھر جا کے بولیو۔ حضرت امام باقی باللہ سرکار مدرسے گئے تے آبال بے کے تے استاد بھی کھڑے ہو گئے تے شاگرد بھی کھڑے ہو گئے، سارے ہاتھ بان لے کہ وقت اتنا بڑا ولی آئے
تے آپ بڑی عاجزی نال فرمان لگے جے تے اس واسطے کھڑے ہوئے ہو کہ میرا مرتبہ ہو رہے تو آڑے نالوں زیادہ ہے تے سن لو میں نے خواب وچ فرمایا گیا ہے کہ جے میں مرتبے واپس لینے نے تے تو آڑے کو دعا کراؤں اپنا مرتبہ ویکھو کی اتنے اتنے بڑیاں ولیاں نو اونا بچیاں دے کولو دعا کراون دا حکم دیتا جا رہا جڑے مدرسے چھپے پڑھ دے نے او نبی دے دین دا علم پڑھ دے نے اے وارث نے نبی دے میرے نبی نے فرمایا العلماء ورثۃ الانبیاء اج لوگ کہندے نے اسی سب ٹھیک ہے گل تے تہاڈی ٹھیک ہے پر اونج دے تے نہیں نہ رہے ہن اونج دے عالم بھی تے نہیں نہ رہے میں مننا اونج دے نہیں رہے پر جنج دے ہے نا اگو انج دے بھی نہیں آنے تے انہاں دی قدر کر لو جڑے ہیں او جڑے ہیں انہاں دی قدر کر لو اگلے زمانے وچ تے ہن انج دے بھی نہیں آنے میری ملت دے نوجوانوں بہت بڑے اللہ دے ولی گزرے نے حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ بہت بڑے کسے ویلے انشاءاللہ میں تانوں اس بابے دی شان سناواں گا بہت بڑے ہندوستان چ ولی گزرے نے حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ حضرت سائیں توکل شاہ امبالوی تے ڈیرے تے ہر ویلے لنگر خانہ کھلیا ہوئے فقیر بھی رزق کھا رہے مسکین بھی کھا رہے یتیم بھی کھا رہے سارا دن لنگر خانہ کھلیا رہندا ہے سارے امیر غریب فقیر کھا رہے نے نوجوانوں ایک رات آپ لیٹے کملی والے خواب دے اندر آ گئے میرے آقا نے فرمایا توکل شاہ امبالوی اللہ دی دعوت روز کرنا ہے میری کدے کیتی نہیں میری دعوت کدے کیتی نہیں اکھ کھل گئی ساری رات فکر چ گزر گئی اگلا دن بھی فکر چ گزر گیا عرضاں کردے رہے یا اللہ اس خواب دی تعبیر کی ہے میں کملی والے دی دعوت کیویں کراں اللہ نے دل انور کی الہام ڈالیا جا کے محمد دین دے طالب علماں دی دعوت کر غریباں تے مسکیناں نو بڑا کھوانا ہے ہن محمد علم پڑھن والے دی دعوت کر سارے اپنے علاقے دے علماء اکٹھے کر لے سارے طلباء اکٹھے کر لے انہاں دی دعوت کیتی او تے کھا کے ٹر گئے میرے نبی نے آ کے فرمایا ان محمد علم پڑھن والے نال پیار کر انہاں دی دعوت کر کے سمجھی میں محمد دی دعوت کیتی انہاں دی دعوت کر کے سمجھی میں محمد دی دعوت کیتی ہے آیا کرو کدے کدے مدرسیاں چ آیا کرو جایا کرو مدرسیاں چ پوچھا کرو علامہ صاحب قاری صاحب جے اجازت ہوئے تو تواڈے مدرسے دا اس مہینے دا بل میں دے دیواں اجازت ہوئے تے استاد جی میری ڈیوٹی لو مہینے چ بہتا نہیں تے ایک دن مدرسے دی سبزی میں بھیج دیا کراں استاد جی دال میں بھیج دیا کراں ایک دن تے روٹی بچیاں دا کھانا میں بھیج دیواں کدے کر کے ویکھی پھر برکت ویکھی کدے کدے بچیاں نو گھر بلا کے مدرسے دے بچیاں نو نالے کو سورہ یاسین پڑھایا کرو سورہ بقرہ پڑھایا کرو سورہ ملک پڑھایا کرو سورہ رحمان پڑھایا کرو نال دعوت سونے جی کریا کرو اور سونے جی دعوت مدرسے دے بچیاں دیا کریا کرو ایک طالب علم بڑی فضیلتاں والے رب دا قرآن جنہ دیا شانہ بیان کرے نبی کریم احادیث جنہ دیا شانہ بیان کرن مقدی مقادمہ جتے فرما دیتا جائے العلماء ورثۃ الانبیاء علماء نبی دے وارث نے پیچھے گل کیڑی رہ جاتی ہے تو کوشش کریا کرو مدارس نال علماء نال طالب علم نال پیار کریا کرو تے اج کوشش کرو اپنے ذہن چ خیال لے جاؤ مدرسے دے اندر داخلے کھل گئے نے کوشش کرو اپنے گھر دا ایک بچی ایک بچہ ضرور حافظ قرآن تے عالم دین بنامت دی نیت کر لو کہ میرے ویڑے دے اندر عالم دین ہوئے میرے ویڑے دے اندر ایک بچی عالمہ ہوئے پھر ویکھی قیامت نو PhD کیتے بھی پیچھے ہونے نے ڈاکٹر انجینئر پیچھے ہونے نے تے وہ حافظ اگے جاندے ہونے نے